اج کل اک تاثر دتا جاندا اے عوام دے وچ کہ صوفیاء نے پرے رہ کے زندگی گزاری اے، یعنی اوہناں سیاست دے وچ کوئی رول ادا نہیں کیتا سیاسی طور تے، یعنی اوہناں دا کوئی عملی رول نہیں سی۔ تہاڈی ایہدے بارے چ کی رائے اے؟ ایہہ تاثر بالکل غلط اے اور میں تے ایہنوں پنجابی زبان دے نال عدم واقفیت دا نتیجہ قرار دینا، کیونکہ تاریخ نوں جنی دیر تک تسی اوہدے اصل ماخذ توں مطالعہ نہیں نا کرنا تے تسی سچائی تک نہیں پہنچ سکدے۔ تے سچ اوہی اے جیہڑا تسی اوس عہد دی جیہڑی زبان اے یا اوس علاقے دی زبان اے، اوہدے وچ لبھے گا۔ ہن تسی اگر یورپ دی تاریخ نوں جا کے ایتھے برصغیر وچ لبھو گے تے اوہ ایتھے نہیں لبھے گی۔ اوہ اوہناں دے جیہڑے سکالر نے انگریزی چ لکھیا اے، اوتھے پتہ چلے گا کہ اوہناں کی لکھیا اے یو کے دے حوالے نال، یا فرانسیسیاں دی تاریخ فرینچ زبان وچ۔ اس طرح پنجاب دی جیہڑی اصل تاریخ اے، اوہ چھپی ہوئی اے پنجابی زبان وچ۔ اور اوہدے سب توں وڈے جیہڑے قائد، آگو، رہبر، اوہ پنجاب دے صوفیاء کرام سن۔ اور پنجاب دی اس دھرتی دے اندر بڑیاں مثالاں نیں صوفی شاعراں دیاں، صوفی دانشوراں دیاں، جیہڑے اپنا اوس دور دے وچ ایکٹیو پولیٹیکل رول پلے کردے رہے نیں۔ چاہے لاہور دے اک دروازے دا ناں تسی دیکھ لو، پیر زکی شہید دے ناں دے اتے وے، جیہڑے کہ کافر جیہڑے اوس ٹائم مغل حملہ آور سن، کافر مغل، یعنی جیہڑے سن جی، جنہوں چنگیزی حملیاں دے خلاف اوہ لڑے اور اوہ شہید ہو گئے اور اوہناں دا مزار وی زکی گیٹ دے کول اے، یعنی اوہناں دے ناں دے اتے ہی اک دروازے دا ناں اے۔ اوہناں شہادت پیش کیتی۔ اور اگر اکبر دا دور ویکھ لیا جائے، اک پاسے عبداللہ بھٹی سی، جیہدا عملاً صوفیاء دا پیروکار سی، اور ایہدے نال نال ایہہ سی کہ اوہنے اکبر دی جیہڑی ڈکٹیٹرشپ سی، اوہدے خلاف آواز اٹھائی اور لڑیا، اور اکبر دی حکومت نوں اوہنے ہلا کے رکھ دتا، مگر اوہنوں سازش کر کے پہلے جیل تے فیر بعد وچ شہید کر دتا گیا۔ مذاکرات دے بہانے اوہنوں شہید کر دتا گیا۔ دلہ بھٹی دے نال کوئی پنجابی شعراء وی سن کوئی؟ دلہ بھٹی دے نال جدوں کہ اوہ جیل وچ سی، جیل دے وچ جیہڑی دوسری شخصیت جنہاں نوں قید کرتا گیا سی، اوہ اوس دور دے بہت چوٹی دے صوفی شاعر، پنجابی دی اک صنف سخن کافی دے بانی حضرت شاہ حسین لاہوری المعروف مادھو لال حسین سن۔ اور اکثر ایہہ بولیا جاندا اے کہ اکبر دے دور وچ، میں کہنا اوہ اکبر دا دور نہیں، اوہ شاہ حسین دا دور سی، جنہاں نے اوس دور دے ظلم دے خلاف آواز اٹھائی اور اوہناں نوں قید کیتا گیا۔ بعد چ اکبر خوف زدہ ہو کے اوہناں نوں رہا وی کیتا۔ فیر اوہ کافیاں سناندے ہن عوام نوں، اوہ درس دیندے ہن۔ تے ایہہ سلسلہ اگے ٹوردے جاؤ کہ سرہند توں اک شخصیت سن شیخ احمد سرہندی، مجدد الف ثانی نقشبندی سلسلے دے، شاہ حسین قادری سلسلے دے سن۔ تے تسی دیکھو دین الہی دا جیہڑا اوس دور دا فتنہ سی، اوہدے خلاف وی اوہناں جہاد کیتا، عملی طور تے ڈٹ گئے تے جہانگیر دے سامنے سرنڈر نہیں کیتا بلکہ ڈٹے رہے۔ اوہناں دا اپنا کردار اے۔ ایہہ سلسلہ چلدا چلدا اگر تسی وارث شاہ صاحب دا دور ویکھ لو، میں مثال دیاں گا عملاً اوہناں دی شاعری دے وچوں کہ وارث شاہ صاحب دا عہد اوہ سی کہ جدوں بیرونی حملہ آور وی آ رہے سن، نادر شاہ نے دلی دی اٹ دے نال اٹ وجاتی، تے اوہدا جیہڑا چیف کمانڈر سی اوس ٹائم، اوہ کون سی جنہے لاہور وچ بعد وچ تباہی مچائی؟ اوہ سی احمد شاہ ابدالی۔ ایہہ بیرونی حملہ آوراں دے خلاف تے اندرونی خلفشار دے حوالے نال ایکٹیولی جنہے بندے نے رول پلے کیتا، اوہ سید وارث شاہ سی۔ شاہ ہوری خود لکھدے نیں اور عملی جہاد کیتا، تلوار دے نال جیہڑا اے نا جہاد بالسیف کیتا۔ اور اوہ لکھدے نیں، وارث شاہ علی دے وانگ لڑدا، جیہڑا ذات دے وچ ذوالفقار آہا۔ مطلب ایہہ کہ جیہدی نسل ہی ہووے کہ جیہدا سلسلہ نسب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تک جا ملدا اے، اوس نے، یعنی سید وارث شاہ نے جنگ کیتی، جیہڑے کہ اوس ٹائم خلفشار سی اور بغاوتاں ہو رہیاں سن اندرونی بیرونی، اور جہاد کیتا۔ اور فیر عوام دی عملاً رہنمائی وی کیتی اور ظلم و ستم دی مذمت وی کیتی اے۔ اور جیہڑے بزدل لوک سن، بزدل حاکم، شاہ نواز اک حاکم سی، اوہ لڑن آیا سی مگر نس گیا۔ شاہ صاحب لکھدے نیں، وارث شاہ صاحب آہندے نیں، رناں چنگیریاں اوہناں نالوں جیہڑے شاہ نواز دے سنگ آہے، اک ڈنگ وی جنگ نہ کیتا اوہناں جیہڑے اٹھونے دے ڈنگ آہے، یعنی جس طرح ٹھوئے دی طرح آئے مگر نس گئے۔ تے وارث شاہ لومڑاں وانگ چھپے جیہڑے سوہنے شیراں دے رنگ آہے۔ تسی دیکھو شعری ذوق، اگر ادبی معیار دے بڑے ہائی لیول دے شعر نیں۔ رناں چنگیریاں اوہناں نالوں جیہڑے شاہ نواز دے سنگ آہے، اک ڈنگ وی جنگ نہ کیتا اوہناں جیہڑے اٹھونے دے ڈنگ آہے۔ وارث شاہ اوہ لومڑاں وانگ چھپے جیہڑے سوہنے شیراں دے رنگ آہے۔ یعنی عملاً جہاد دا درس دے رہے نیں اور شاہ نواز دی بزدلی دی مذمت کر رہے نیں اور جیہڑے اوہدے نال آئے سپاہی کہ نس گئے او۔ احمد شاہ ابدالی دا مقابلہ نہیں کر رہیا، نادر شاہ دا مقابلہ نہیں کر رہیا۔ تے جیہڑا فیر لاہور وچ تباہی ہوئی کہ احمد شاہ ابدالی نے لاہور نوں فتح کرن واسطے اوتھوں دے عام بندے نوں، مسلماناں نوں وی شہید کیتا اور تھرتھلی مچا کے رکھ دتی، حتیٰ کہ جیہڑا کہیا جاندا ہے کہ پانی وی سرخ ہو گیا۔ تے اوہدی عکاسی شاہ صاحب نے ایس طرح کیتی۔ اوہ لکھدے نیں، طور لاہور دے ویکھ کے جی، دور زدی تے سخت بھوچال ہویا، یعنی زلزلہ آ گیا۔ اینا لاہور دی جیہڑی حالت ویکھ کے زلزلہ آ گیا۔ عرش کمب کے کیویں ہے تھر رہیا، شہر تے قہر کمال ہویا۔ ندی ویکھ کے تے حالت رون لگی، روندی روندی دا جیو اچھال ہویا۔ یعنی کہ اک پانی دی ندی وی، اوہدے اندر وی اوہ پانی اوہدا اچھل گیا، اوہدا دل وی جیہڑا نا اوس ظلم و ستم دے خلاف بولیا۔ وارث شاہ، جیویں جل باجھ ماہی، تیویں شہر لاہور دا حال ہویا۔ کہ جیویں مچھی جیہڑی اوہ پانی توں بغیر زندہ نہیں رہے، اوہ نہیں رہ سکدی، ایویں لاہور دا حال ہویا، یعنی کہ اوہناں نوں ظلم و ستم کیتے گیا۔ اور شاہ صاحب نے عملی طور تے یعنی عوام دی گل کیتی۔ عوام دی گل کیتی اور لوکائی دی نمائندگی کیتی۔ اور ایہہ سلسلہ اگے ٹردا ہے اور ایہہ پولیٹیکل معاملات دے وچ صوفیا لکھدے رہے، حتیٰ کہ ریسنٹ جیہڑے شاعر ہوئے سن، میں اوہناں نوں تحریک پاکستان دا بہت وڈا نمائندہ شاعر آکھدا۔ اور اوہناں نے اودوں آزادی دی گل کیتی جدوں اجے وڈے وڈے جیہڑے ساڈے ایتھے صنائف دے برصغیر دے وچ کوئی بندہ اس طرح آزادی دی گل نہیں سی کر رہیا، نہ کسے شاعر دا کلام ملدا ہے۔ اوہ 1879 دے وچ، جدوں اجے کانگریس وی وجود وچ نہیں سی آئی اور مسلم لیگ وی 6 چ بنی تے قرارداد لاہور 1940 چ پاس ہوئی۔ اس توں پہلاں تے اجے تحریک پاکستان دا سلسلہ نہیں سی نا جی، مسلم لیگ دے بندے تے سلسلہ شروع نہیں سی نا ہو گیا۔ ایہہ تے جا کے بہت اگانہہ جا کے فیر، پہلے تے ہندو مسلم اتحاد دی گل ہو رہی سی، ہور کئی چیزاں اتے نیگوشی ایشن ہو رہیاں ہن انگریزاں دے نال کہ ایہناں رہنا ہے، اسی ایہناں دے انڈر کم کرنا ہے، ایہناں دے نال تعلقات ٹھیک کرنی ہے۔ لیکن اک دیکھو بابے دی دانش، پنجابی دانش، پنجابی سیانپ اور پنجابی صوفی شاعر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، کوٹ مٹھن توں اوہناں دا تعلق سی، ساؤتھ پنجاب توں۔ اوہ اپنے نواب بہاولپور نوں لکھدے نیں اپنی اک کافی دے وچ، جیہڑا کہ اوہناں دا مرید سی، کہ اپنے ملک کوں آپ وسا توں، پٹ انگریزی تھانے۔ یعنی خودی دا درس دے رہے نیں، آپ وسا، آپ خود، تے ایہہ انگریزی تھانیاں نوں پٹ مار پراں۔ یعنی عملاً دس رہے نیں کہ ہن، یعنی ویکھو نا، 46 سال پہلاں، 47 چ پاکستان بنیا، 46 سال پہلاں سب توں پہلاں جنہے گل کیتی پنجاب دے وچوں، اوہ خواجہ غلام فرید سن، اوہ اک پنجابی صوفی شاعر۔ اسی عملی طور تے کہہ سکنے آں کہ اگر کسے دا، لوک آہندے نا پولیٹیکل رول کوئی نہیں، میں کہنا پولیٹیکل رول ہے تے ایہناں دا ہی ہے۔ پڑھو پنجابی زبان، تاکہ اسی پالیٹکس دے حوالے نال جیہڑا عملی پارٹیسپیشن سی ایہناں لوکاں دی اور اس دھرتی دی، اور ایہہ فیضان اگے تک چلیا، حتیٰ کہ فیر کی ہویا کہ تحریکاں چلیاں تے انگریز دے خلاف اک لہر اٹھی اور اس خطے دے اندر، اور فیر بڑے بڑے نغمے لکھے گئے، لوک گیت، میری جگنی دے دھاگے چار، فرنگی نوں کھچ کے نیزہ مار۔ ٹھیک ہے نا جی، ایہہ کی سی؟ ایہہ عوام دی اوہ رہنمائی جیہڑی کیتی گئی سی، عملاً اوہناں دے اندر جذبہ حریت پیدا کر دتا گیا۔ لہٰذا پولیٹیکل معاملات یعنی سیاسی جدوجہد کردے ہوئے کیا اوہناں دستور دی وی گل کیتی ہے؟ کوئی ایسے صوفی شعراء ملدے نیں جنہاں دیکھو جی، پہلی گل ایہہ وے کہ دستور دی اس توں وڈی کی گل ہوئے گی کہ جدوں سب توں پہلاں اس پرانے دور دی گل کرو، صوفیاء قدیم جیہڑے سن، یعنی کہ اگر بلھے شاہ صاحب دا حوالہ لے لو، تے اس دور وچ اوہناں نے دستور دی گل کیتی، قصور دے حوالے نال، قصور بے دستور، اوتھے جانا بنیا ضرور، نہ کوئی پن، نہ کوئی دان ہے، نہ کوئی لاگ دستور۔ اوہ اوتھے قصور نوں دستور دین دی گل کر رہے ہن، کیونکہ قصور اک علمی ورثہ سی۔ یعنی تسی برصغیر دے علمی ورثیاں دی اگر گل کردے ہو، اوتھے وڈے وڈے چوٹی دی شخصیات آ کے پڑھدیاں سن۔ سیالکوٹ، قصور، ملتان، ایہہ وڈے علاقے سن، ایتھوں علمی دانش پھیلی۔ تے اوہناں دستور دی گل کیتی۔ تے فیر جدوں خواجہ غلام فرید نے 1879 دے وچ کہ اپنے ملک کو آپ وسا توں تے پٹ انگریزی تھانے، یعنی اوہ آہندا ہے دھرتی دے اصل حاکم واپس آؤ، ایہہ گھس بیٹھے نیں، ایہہ حملہ آور نیں، یعنی انگریز، ایہناں دے خلاف عملی جہاد کرو۔ اور اگلے دور دی رہنمائی کر رہے نیں، جدوں اجے کسے دانشور دے ذہن وچ نہیں سی کہ اسی کوئی اگے کوئی جدوجہد کرنی۔ 1901 دے وچ اوہناں دی وفات ہو گئی، مگر اوہ اس دھرتی نوں زندہ کر گیا۔ اور ایہہ میسج جیہڑا نا اوہ فیر اگے چلیا، اور فیر اگے نغمات اس دی گواہی دیندے نیں۔ پر مختصر میں ایہہ عرض کراں گا کہ ایہہ تاثر اس لئی غلط ہے کہ لوکاں نوں تاریخ پنجاب دے نال آگاہی نہیں اور تاریخ پنجابی نال آگاہی نہیں، کیونکہ پنجابی دی تاریخ دراصل پنجاب دی تاریخ ہے اور اس دھرتی دی اصل تاریخ ہے۔ تے جے کسے نے تاریخ پڑھنی ہے، جھوٹ نہیں بولنا، سچ تک پہنچنا ہے، سچ توں رہنمائی لینی ہے۔ تو ایہہ پنجابی صوفی بابیاں نوں پڑھن، ایہناں دا کلام سنن، سمجھن تے اصل رہنمائی تک پہنچ جان گے اور پتہ چلے گا کہ ایہہ ایکٹو رول سی، پیسو نہیں سی۔